اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى اللہ نے فرمایا کملی والے آئیں تسی یہ نہ فرما دے وہ اسی تمہارے کولو کسے چیز دا اجر نہیں مانگ دیں اسی تمہارے کولو کسے چیز دا سوال نہیں کر دیں عرض کی دی کملی والی آئیں نماز بھی تساں دیتی ہے سونے روزہ بھی تساں دیتا ہے کملی والے زکاة بھی تساں دیتی ہے سونے مکہ مدینہ بھی تساں دیتا ہے سونے حاجت عمرہ بھی تساں دیتا ہے سونے ساریاں عبادتاں بھی تساں دیتیاں نے سونے جسانو رب بھی لبائے کملی والے تیرے بوہے تو لبائے کملی والے رب بھی سانو تیرے بوہے تو لبائے کملی والے کوئی چیز تے سوال کرو اللہ نے فرمایا سونے انہاں نو فرما دیو اسی کسے چیز دا سوال تے اجر نہیں منگ دے بس منگنے تے ایک چیز منگنے عرض کی تھی کملی والے کیڑی چیز منگ دے تے کملی والے آقا نے قرآن دی آیت ترجمہ کر کے دسیا فرمایا صحابہ اسی کچھ نہیں منگ دے میں اپنے اہل بیت دی محبت منگنا میرے نبی نے فرمایا میری اہل بیت نال پیار کرے آجائیں میری اہل بیت دی محبت تواڈے کولو منگنا پتہ چلیا کوئی بھی حالت آ جائے کوئی بھی وقت آ جائے کوئی بھی مشکل آ جائے پتہ چلیا نبی پاک دی اہل بیت دے نال پیار کرنا ہے نبی دے قریبیاں دے نال محبت کرنی ہے پھیری نجات ہے پھیری بیڑا پارے مسلم شریف دی حدیث مبارکہ دے اندر آندہ ہے میرے نبی نے فرمایا ہے ایک بندہ خانہ کعبہ دے قریب او جڑا مقام ابراہیم جتھے ابراہیم علیہ السلام دے سے پتھر تے قدم لگے نہیں او جڑے پتھر وینے اتھے بندہ مسلح ڈاکے ہر ویلے کعبے دے سامنے وے کے رب دی عبادت کرے رب نو راضی کرنے واسطے ساریاں عبادتاں کرے لیکن میرے نبی نے فرمایا ہے وہ جنی مرضی عبادت کرے پاوے کعبے دے کول ہر وقت بیٹھا رہے جے میری اہل بیت دی محبت نہیں او دیاں عبادتاں دا کوئی فائدہ نہیں او دے ایمان دا کوئی فائدہ نہیں در منصور دے اندر امام جلال الدین سیوطی فرماندے نے او در منصور دے اندر بھی لکھے آئے عرض کی دی کملی والیا اے توڑی اہل بیت تو مراد کون ہے میرے نبی نے فرمایا ہے میری فاطمہ دے نال محبت کرے آجے تے میری فاطمہ دے بچیاں دے نال بھی محبت کرے آجے عرض کی دی سونے پھر میرے نبی نے فرمایا جڑا میری فاطمہ دے نال محبت کرے گا وہ میری آل دے نال محبت کرے گا سمجھیا جی انہیں میری اہل بیت دی محبت کی تھی امام جلال الدین سیوطی فرما دینے کہ میرے نبی نے فرمایا اے میری اہل بیت تو مراد میرا علی تے میری فاطمہ فرمایا اور اگو انہ دی اولاد نہ انہ دا بچہ نہ محبت کرے جے اے ہی میری قریبی اہل بیت اے ہی میرے قریبی نے اے ہی میرے قریبی نے گرامی قدر حضرات پتہ چلیا کہ انہ دے نال محبت کرنی ہے اور جنہ دے نال محبت کرنی جنہ دا میرے نبی نے نام لے کے فرمایا سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہا